حضرت موسیٰ علیہ السلام نے اس طرح اپنا رسالت والا ہاتھ اٹھایا ہوئے اٹھا کے بغل دے اندر چھپایا ہوئے جس وقت بغل دے وچوں باہر کڈیا ہوئے تے سورج تو بھی زیادہ روشن ہو گیا۔ عیسیٰ علیہ السلام نے فرمایا او لوگ سمجھ لو کسی کہتے ہیں کہ اگر نبیت ہے کوئی موجزہ دکھاؤ اس طرح کرو جنوں پرس کی بیماری ہوئے جنوں کوڑ کی بیماری ہوئے فرمایا میرے کول لے کے آؤ میں اپنا نبوت والا ہاتھوں دے جسم تے پھیراں گا اللہ کوڑ کی بیماری دور کر دے۔ امام الانبیاء دے غلامو حضرت عیسیٰ علیہ السلام نے دوسری گل کی تھی آپ نے فرمایا لوگو اجے بھی اتوار کوئی نہیں تو فرمایا اس طرح کرو تیرا نبی نہ ہو گیا ہوئے دنیا اکھاں دا نور ختم ہو گیا ہوئے جنوں دنیا کی رنگینی نظر نہ دی ہوئے انہوں میری خدمت کے اندر لے کے آؤ انہوں میری صحبت کے اندر لے کے آؤ میں اپنا نبوت والا ہاتھوں دے اکھاں تے پھیراں گا اللہ اکھاں دے اندر نور عطا کر دے گا۔ امام الانبیاء دے غلامو اگلی گل حضرت عیسیٰ علیہ السلام نے بڑے خوبصورت کی تھی۔ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا اے میری قوم والے سن لو اگر تسی حج نہیں منے اس طرح کرو تینوں کسی قبرستان دے اندر لے جاؤ کسی بھی قبر کی طرف اشارہ تسی کر دے مردے نوں زندہ کرنا میرا کام ہوئے گا۔ ایتھے تک گل سمجھ آ گئی؟ ایک بار کیا دے واری آگئی سونے محبوب سبحان اللہ واری آگئی سرکار دی واری آگئی نبیہ دے امام دی باقی نبی آئے شانہ لے کے آئے عزتہ لے کے آئے اللہ نے معجزات عطا فرمائے کمالات عطا فرمائے براہین عطا فرمائے۔ امام الانبیاء دے غلاموں جسے نو ایک معجزہ جسے نو دو معجزے جسے نو چار معجزے 17 تو پڑھ کے جسے نو معجزے عطا نہیں ہے لیکن جس وقت سونے محبوب دی واری آئی بطوحہ دے چہرے والے دی واری آئی واللیل دے زلفہ والے دی واری آئی طاہا دے تاج والے دی واری آئی یاسین دے سہرے والے دی واری آئی اللہ نے فرمایا سوڑیا ہن قانون بدل گیا ضابطہ تبدیل ہو گیا قانون چینج ہو گیا فرمایا باقی نبی سن جنہاں نوں شانہ دے کے بھیجیا جنہاں نوں معجزے دے کے بھیجیا شانہ دتیاں تے جن کے دتیاں عزت عطا فرمائیاں تے گنتی کر کے عطا فرمائیاں فرمایا سنیا ہن تینوں شانہ گن کے تے نہیں دینیاں تیری ظلم دی چوٹی تے لے کے پیراں دے ناخناں تک سراپا معجزہ بنا کے فرمایا سونے یہ تو باقی نبی سن کوئی کلیم ہے کوئی نجی ہے کوئی روح اللہ ہے فرمایا باقی نبی نے جنہاں نوں شانہ دتیاں نے تے گن کے کسے دے ہاتھ وچ